اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شکورا۔ رمضان المبارک دا پنجواں خطبہ جمعہ ہے۔ اے بھی اللہ دا ساڈے تے کرم احسان ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے اس اپنے برکت والے رحمت والے مہینے دے اندر پنجواں جمعہ بھی ساڈے نصیب اندر فرما دیتا ہے۔ اللہ دے حضور دعا ہے کہ رب العالمین اس ساڈے جمعے پڑھنا، روزے رمضان دے رکھنا، رات دا قیام کرنا اپنے دربار اندر قبول و منظور فرما لے۔ بھائیو، رمضان دا آخری جمعہ ہے، لیکن مینوں اور تانوں اپنی زندگی دا بھی علم نہیں کہ شاید میری اور تہاڈی زندگی دا بھی آخری جمعہ ہوئے۔ انسان زندگی تے امیداں تے بڑیاں لگا کے بیٹھ دے، لیکن جو انسان دی امید یا جو انسان چاہتا ہے وہ نہیں ہو سکتا۔ ہونا وہ ہے جو عرش والا رحمان چاہے گا۔ دیکھ رہے ہو ادھر رمضان ختم ہونے والا ہے، کل مسلمانہ دی عید دا دن ہوئے گا، اور ظاہر بات ہے ماڑا ہے یا تگڑا ہے، اپنی حیثیت دے مطابق وہ عید دی تیاری کردا ہے۔ جی مسلمانہ دی خوشی دا دن ہے، اندے واسطے جتی کپڑے خریددا ہے، تیار کردا ہے، ایسے امید اتے کہ میں عید والے دن نیا جوڑا پہنا گا، نماز عید واسطے جاواں گا۔ لیکن اے میرے اللہ نو علم ہے کہ جن نے رمضان دی آمد تو بھی پہلے اپنے واسطے عید دا سوٹ سلا کے رکھے ہے، یا رمضان دے اندر عید دا سوٹ سلا کے رکھے ہے، کیا اس نو عید والے دن
یہ سوٹ اللہ پانا نصیب کردا ہے یا قبر والا جوڑا پانا نصیب کردا ہے، یہ کسے نو علم نہیں۔ دیکھو گے عید دا دن ہوندا ہے، ادھر لوگ عید دی تیاری کر رہے ہوندے نے اور کئیاں گھراں دے وچوں موت دا پیغام آندا ہے کہ فلاں دا باپ اج دنیا تو رحلت کر گیا ہے، اج فلاں دا بیٹا اللہ نو پیارا ہو گیا ہے، فلاں خامد بیوی دا خامد اس دنیا نو خیر باد کہہ گیا ہے، فلاں دی بیوی اج اللہ نو پیاری ہو گئی ہے، فلاں دا بھائی بچہ عزیز دا اعلان ہو جاندہ ہے۔ اے رب دی مرضی ہے وہ خوشیاں دے اندر غمیاں پا دے یا غمیاں وچ ہوئے تے اللہ خوشیاں دکھا دے۔ تو اس واسطے بھائیو عید دا سلسلہ اے تے آندہ تے جاندیاں رہنا ہے۔ رمضان المبارک دا بابرکت مہینہ بھی قیامت تک انہیں آندیاں بھی رہنا ہے تے جاندیاں بھی رہنا ہے، لیکن انسان نو علم نہیں کہ آ رمضان گزر رہا ہے، اگلا میری زندگی وچ آنا ہے کہ نہیں آنا۔ اس واسطے اسی فکر کریے کہ جیڑا لمحہ رمضان دا اللہ نے جیڑا موقع یا زندگی دا جیڑا موقع نصیب فرمایا ہے ان دے اندر اسی اپنے واسطے زیادہ تو زیادہ نیک عمل کر لئیے تاکہ مالک دے سامنے اسی سرخ روح ہو کے کھڑے ہو جائیے۔ حضرات، ساڑی اس مسجد دے اندر ساڑے نمازی بڑے ہی پیارے بزرگ ماسٹر حفیظ صاحب رحمت اللہ علیہ 5 وقت دے نمازی تے تکبیر اولا دے نمازی سن الحمدللہ، حالا وڈیری عمر جسا بھی کمزور ہے لیکن 5 نمازاں تے تکبیر اولا نال مسجد وچ نماز ادا کردے رہے اور اعتکاف بھی مسجد دے اندر بیٹھے۔ 2-3 دن پہلے اچانک بیچاریاں دی طبیعت خراب ہوئی، زیادہ ہی خراب ہو گئی، دل دا مسئلہ بنیا، گھر چلے گئے، بچہ بھی ڈاکٹر سی، دوائی دیتی، فاقہ ہو گیا۔ تے مومن دے ایمان دی علامت ہے نا، گھر آتے نے مینوں میرے اعتکاف وچ ہی بھیج دیو، میں تے اتھے اعتکاف بہنا ہے تے تکلیف ہوگی زیادہ، مجبوراً آ گیا، بلکہ کلیا بھی تکے نال اعتکاف والیا۔ اللہ نے صحت دیتی، فاقہ آیا، واپس پھر اعتکاف وچ آ گئے۔ رات گزری، رات ساری رات الحمدللہ جتھے نوجوان عبادت کردے رہے وہ بھی اللہ دی عبادت قرآن دی تلاوت دے اندر۔ صبح کل تقریباً کوئی 8-9 بجے پھر طبیعت خراب ہو گئی، تو آندے نے بھی میں ان گھر نہیں جانا، میں گھر بندے نو محسوس ہون لگ پیندا ہے تے میں گھر نہیں جانا۔ حاجی بشیر آپ کہندے نے یار چلے جاؤ، شاید کوئی دعائی لگے تے اللہ تو انہوں بہتر کر دے، مجبور کر کے اعتکاف وچوں گھروں بھیجیا تے تھوڑا جہا وقت، چونکہ موت گھر وچ لکھی سی، موت گھر وچ لکھی سی تے رمضان دے مہینے اندر ہی لکھی سی، روزے نال لکھی سی، ایتھوں گھر گئے تے تھوڑے وقت بعد اللہ نو پیارے ہو گئے۔ ہن انہاں دے گھر دی تے انہاں دیاں تیاریاں تے یہی سن کہ بابے ہوری ساڈے نال عید پڑھن گے، تے انہاں دے گھر والیاں دا پتہ ہے کہ انہاں دیاں عیداں خوشیاں غم وچ اللہ نے تبدیل کر دتیاں نے۔ تو میرے بھائیو، خدا را اسی آخرت نو بھول نہ جائیے، اپنی موت نو
بزرگ ہے تے تد بھی، تے جوان ہے بچہ ہے تو تد بھی، مرد ہے یا عورت ہے، موت نو کسے ویلے انسان نہ بلائے، اپنی موت نو ہر وقت یاد رکھیا کرے اور دعا کرے اللہ میرا خاتمہ ایمان تے فرما دے، اللہ میرا خاتمہ چنگا کر دے، تو اللہ ماسٹر حفیظ صاحب دی قبر نو جنت دا باغ بنا دے۔ تو حضرات اج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کراں گا کہ اللہ واسطے کسے دے نال ہمدردی اور خیر خائی کر کے تو دیکھتے پھر اللہ تینوں اس دے انعامات کنے عطا فرمائے گا۔ اسی مسلمان ساڈی تربیت ساڈی تعلیم اللہ رب العالمین دے پیغمبر نے سانو تعلیم تے درس کوئی دیتے نے کہ مسلمان جیڑا وہ اپنے مسلمان بھائی دا خیر خواہ ہوندا ہے، اپنے مسلمان بھائی دا ہمدرد ہوندا ہے۔ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے المسلم اخو المسلم، مسلمان دا بھائی ہے، تے میرے آقا نے فرمایا مسلمان دا بھائی ہے تے مسلمان اپنے بھائی اتے کدے بھی ظلم نہیں کردا، مسلمان ظلم بھی نہیں کردا، تے مسلمان اپنے بھائی دی مدد کرنی بھی نہیں چھڑدا، ظلم بھی نہیں کردا تے اپنے بھائی دی مدد کرنا بھی نہیں چھڑدا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا مسلمان اپنے مسلمان بھائی دی کوئی حاجت پوری کر دیندا ہے، نظام تے اللہ نے بنایا ہے، کوئی ڈاڈا ہے تے کوئی ماڑا ہے، ضرورتاں ایک دوسرے نو ایک دوسرے دیاں پیندیاں رہندیاں نے، تے میرے آقا فرماندے نے جیڑا مسلمان اپنے مسلمان بھائی دا کوئی کام کر دیندا ہے، کوئی ضرورت پوری کر دیندا ہے، اللہ ان دے بدلے دے اندر اس تو بڑی اس بندے دی ضرورت نو پوریا فرما دے گا۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا مسلمان اپنے مسلمان بھائی دے کسے عیب اتے دنیا تے پردہ پا دیندا ہے تے اللہ ذوالجلال اس بندے دے قیامت دے دن بہت بڑے عیباں تے پردے پا دے گا۔ اللہ اللہ لوگو اس واسطے اللہ دی رضا واسطے کسے دے نال ہمدردی خیر کائی کر کے تے دیکھ اللہ پھر کیویں لذتاں تے نظارے عطا فرمائے گا۔ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اللہ واسطے کسے مسکین نو کھانا کھلانا، اللہ دی رضا واسطے کسے یتیم نو کھانا کھلانا، اللہ دی رضا واسطے کسے قیدی نو کھانا کھلانا، اللہ دی رضا مقصود ہوئے، اللہ دی رضا واسطے بندہ کسے دے کم آ جاندا ہے، اللہ دی رضا واسطے بندہ
کسے نال ہمدردی کردا ہے اللہ دی رضا واسطے بندہ کسے نال خیر خائی کر دیندا ہے رب اوندے نال خیر خائیاں کرے گا جو دیندا ہے جیڑا ہمدردی کردا ہے اللہ اونوں وی اوویں ہی عطا کری جاندا ہے تے میرے آویرا ہن جیڑے پیغمبر دے ذریعے اللہ دا قرآن ساڈے تے نازل ہویا ہے جیڑا نبی ساڈی رہنمائی واسطے آیا ہے اس نبی دی زندگی تو ہی ذرا اسی سبق حاصل کر لئیے او پیغمبر دی سیرت نو ہی ویکھ لینے کہ او سانو جو کہہ رہے کہ لوگاں نال ہمدردی کرو لوگاں نال خیر خائی کرو لوگاں دے کام آ جاؤ اللہ دے پاک نبی دی سیرت نو ویکھیا جائے مینوں یاد آیا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دوستا میرے وال توجہ ذرا رکھنا اللہ دے نبی کیویں خیر خائی کر دے اور لوگاں نال کیویں آقا ہمدردیاں کر دے میرے آقا لوگاں دے کیویں کم آندے نے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرمانے ایک بی بی آئی ہے تے بی بی آکے انہیں چادر پکڑیے تے چادر لے آکے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو بطور تحفہ پیش کر دیں دیئے ہم دیئے اللہ دے پاک نبی جی آ چادر میں تواڈے واسطے اپنے ہتھاں نال تیار فرمائیے آقا جی اپنے ہتھاں نال اے چادر نو بن کے تے میں تواڈے واسطے تحفہ لے کے آئیاں ہدیہ میں لے کے آئیاں تے میرے آقا تحفہ قبول کر دے کوئی صدقہ دیندا تے آقا صدقہ نہ لیندے تحفہ دیتا ہے میرے آقا نے تحفہ قبول فرما لیا تے تحفہ لیا اللہ دے پاک نبی نو اس ویلے ضرورتاں بھی ہے سن تے او چادر میرے پاک نبی اپنے جسم تے پا لیندے نے چادر پہن کے آقا انج باہر نکلے تے صحابہ دے اندر میرے آقا تشریف لے آئے تے اللہ نے حسن تے پہلے ہی بڑا عطا فرمایا اور نبی جی حسن نہ کوئی حسین پہلے آیا تے نہ کوئی قیامت تک آئے گا اللہ دے نبی حسین تے پہلے ہی بڑے چادر لئیے تے صحابہ بڑے خوش ہوئے کہ آقا جے اس چادر دے اندر چادر کنی پیاری لگ رہی ہے ایک پروانہ سامنے بیٹھا ہے تے آمدہ اللہ دے نبی جی آئے چادر کڈی پیاری لگ رہی ہے تے میرے آقا سمجھ گئے میرے آقا دنا بڑے سن کہ اے پہنچ کے مینوں کیوں کہہ رہا ہے کہ محبوبہ چادر بڑی پیاری لگ رہی ہے سانو تے پاویں جیڑے جیڑے کھلے انداز نال بھی کو کہہ دے وے حضرت صاحب رمال بڑا سونا ہے نمال بڑا سونا ہے بار بار کہے گا مطلب کہ کوئی ہوئے گا حضرت صاحب مینوں آکن چلو بھئی سونا ہے تے تو لے لے پر اساں کتھوں کہنا اساں تے امیداں اگے رکھیاں نے کہ کوئی ہے وے تے لیا دے ساڈے کول امیداں کا دیاں نے تے میرے پاک پیغمبر آندے نے تینوں سونی لگ دیے جی اللہ دے نبی جی چادر بڑی پیاری لگ رہی ہے میرے آقا مجلس وچوں اٹھ دے نے آقا گھر تشریف لے جاندے نے تے او چادر اپنے جسم
जिस्म तो उतारी चादर कट्ठी करके ते सहाबी दे हाथ विच पकड़ा देंदे ने। लाओ परवानिया तैनू सोनी लगदी है ते तू ले जा। चादर पकड़ लई ते पकड़न वाला कोई गरीब सहाबी नहीं सी। हजरत अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह ताला अन्हु जदों चादर मेरे आका दे हाथां विचों पकड़ लई सहाबा वेखण लग पै ओ यार अब्दुर्रहमान साथी आ की कीता ही तैनू पता भी है अल्लाह दे नबी नू जरूरत भी है ते नाल तैनू इस बात दा भी पता है अल्लाह दे पाक नबी दे कोल जदों कोई इंज दा इजहार करदा ते आका किसे नू खाली नहीं कल दे। ते जनाब अब्दुर्रहमान ने जेड़ा जवाब दिता है वो भी सोने दे पानी नाल लिखण दे काबिल है। आंदा है ओ मेरे साथियों ये चादर मैं जिंदगी दे अंदर अपने जिस्म ते पहनन वास्ते नहीं हासिल की थी। हाँ फिर प्यारिया इस चादर नू की करना है। आंदा है मैं चादर महफूज करके रख लेना ते जदों मैं फौत होवांगा मेरे दिल दी तमन्ना वे मेरे दिल दी आरज़ू ते ख्वाहिश वे मैं जदों फौत होवां ते मेरे कफन दे अंदर मेरे पाक नबी दी पाक चादर कम आ जाए। इस चादर दी बरकत नाल अल्लाह मेरी नजात फरमा देवे। सहाबी दी ख्वाहिश भी कितनी आला है लेकिन मेरे पैगंबर दा और मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ओए दर्द भी वेख लै मेरे नबी दी खैर खाई भी वेख लै। नहीं सोचिया लोड़ा मैनू ने ते क्यों दे देवा। फिर से आबा फरमांदे ने ए चादर हजरत अब्दुर्रहमान रजी अल्लाह ताला अन्हु ने अपने कोल संभाल के रखी वसीयत कर गए ने ते जदों फौत होए ने इसे चादर दे अंदर ही नबी दे परवाने नू कफन दिता गया है। अल्लाह अल्लाह मेरे नबी ने आप करके सानू विखाया। ओए हादी होवे ते खोजिया रहबर होवे ते खोजिया ये नहीं कि लोकां नू ते कह रहे आप उनदे ते अमल ही ना होवे। मैं सदके जावां जे मेरे पैगंबर ने अपने सहाबा अपनी उम्मत नू खैर खाई दा हुक्म फरमाया खैर खाई दा दरस दिता है ते मेरे आका खैर खाई हमदर्दी करन तो पीछे नहीं रह गए। एवें ते रब नहीं कह रहा लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। ऐने मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे पाक पैगंबर आ वेखो किवें दर्द ते खैर खाई कर देने अपने नाल मेरे आका किवें हम दर्द खैर खाइयां मियां करने वाले ने। अब मेरे महबूब पैगंबर एक सफर तो वापस आ रहे ने ज़ाते रकात सफर गज़वे तो आका वापस आ रहे ने ते मेरे महबूब दी आदत मुबारक हुंदी जदों आप किधरे दुश्मन दे मुकाबले वास्ते जांदे उदों मेरे नबी सहाबा तो अगे अगे हुंदे दुश्मन नाल लड़न वास्ते जांदे ते मेरा आका लश्कर दे अगे अगे हुंदा ते जदों
جدوں فاتح ہو کے میرے نبی واپس مدینے آمدے ان لشکر اگے اگے ہوندا تے میرا پیر لشکر دے پیچھے پیچھے ہوندا. سبحان اللہ سبحان اللہ. میرے آقا اس غزوے تو واپس آ رہے نے, صحابہ اگے نے تے انہاں صحابہ دے اندر حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہما بھی نال نے. میرے نبی نے منظر کی ویکھیا, قافلہ اگے نکل جاندا تے حضرت جابر انہاں ساتھیاں تو پیچھے رہ گئے نے تے انہاں دے پیچھے آمینہ دے لال آ رہے نے. جدوں پیارے جابر دے کول آئے تے میرے آقا فرماندے نے اوے پیارے آ جابر پیارے گل کیے اگے سارا قافلہ نکل گیا ہے تے تو قافلے نالو پیچھے کیوں رہ گیا ہے. حضرت جابر رضی اللہ تعالی عنہ عرض کر دینے محبوب جی آ میری سواری میرا اونٹ تھک گیا ہے, کچھ ہے کمزور سی, سفر کر کے تھک گیا ہے, اے چل نہیں رہا تا میں قافلے نالو پیچھے رہ گیا تے میں صدقے جاواں ایتھے ذرا رک کے ان اپنے عقائد دین دا بھی اندازہ لگاؤ. او کسے پارٹی دا ہووے, سیاسی پارٹی دا لیڈر ہے, حال اوندا بھی اے ہوئی ہے. جے کوئی مذہبی پارٹی دا لیڈر ہے, حال اونا دا بھی کوئی فرق نہیں جے. اور سیاسی رہنما ہے, سیاسی کوئی لیڈر ہے, او آپ اگر ایسی والی گڈی وچ بیٹھا ہے اینا ترنیاں تے نہیں جے ویندے. عمران خان جیڑا دا مینوں ڈاری کوئی نہیں تے آپ اپنے واسطے او گڈی بناندا ہے جندے تے بمب دا اثر نہ ہوئے. اور 10 ظالمہ تو کسے ماں دا بچہ, تیری بیوی ہے وے, تیرے بچے ہیں نے تے جنہاں نو باہر اور ننگے آسمان تھلے کھڑا کرا دیتا ہے, انہاں دے بچے تے ماواں کوئی نہیں. تینوں جان دا خطرہ, انہاں نو جان دا خطرہ کوئی نہیں. تینوں اپنے بچیاں دا فکر ہے تے جنہاں نو لے کے وہ بھی کمبلے نے اے خوجے تماش بینا دے پیچھے ویندے بھی نے کہ انہوں اپنی جان دا کنا فکر تے سادہ فکر ہی کوئی نہیں کردا. آپ بندے تے لوگاں دیاں بیٹیاں تے بچیاں نو سڑکا تے کھلا رہے ہیں. اسی طرح ہی مذہبی جماعت دے جناب لیڈر نے آپ عالیشان گڈیاں وچ بیٹھے نے, آپ بنگلیاں وچ بیٹھے نے تے جیڑے اگے منن والے او بیچارے سڑکاں تے نعرے مار دے پھر دے نے. اور میں تے کہا کرنا او لیڈرو اللہ ذوالجلال دی قسم ہے اینا ورکنا دی تسی عزت نہیں کر دے جنہاں نو تسی نہیں پوچھ دے. شاید تواڈے گھر دا بھی کوئی فرد چنگے حال نال تواڈا نام لیندا ہے کہ نہیں لیندا, لیکن اے ورکر جناب امیر محترم نے, اے ساڈے قائد نے, اے تواڈے سڑکاں تے نعرے لاندے پھر دے نے, پھلاں دیاں پتیاں لے کے اے تواڈے استقبال واسطے سڑکاں تے کھلوتے نے. کدی تے تنہائی اندر کھلو بہ کے سوچ لیا کر انہاں نو کی اسی دینے آ, اے صرف رب واسطے محبت کر دینے تے تواڈے کول کی سج دیے. اوہی اگر کارکن بیمار ہو جائے یا او کارکن دی والدہ اوندا والد فوت ہو جائے
جائے تے قائد محترم نو جانا گوارا ہی نہیں ہوندا، ٹائم ہی نہیں ہوندا جناب، ٹائم ہی نہیں ملدا۔ پر ہائے میں صدقے جاواں آئی قائد اعظم، اے مرشد اعظم، اگے قافلہ جا رہا ہے، میرے آقا پیچھے نے تے اپنے انہاں دا خیال رکھ دینے۔ آقا فرماندے نے جابر کی ہو گیا ہے؟ محبوب جی سواری تھک گئی ہے، اونٹ کمزور ہے، تا میں پیچھے رہ گیا، چلدا نہیں پیا۔ تے میرے آقا اے تے نہیں فرمایا اچھا خصماں دا سر کھا تو ایتھے رہ، میں ہن تیرے کول کیویں کھلواں؟ نہ میرے بھائی، میرے آقا فرماندے نے جابر کوئی پانی ہے ہی؟ اللہ دے نبی پانی ہے، فرمایا لیا پانی پکڑا۔ سبحان اللہ سبحان اللہ، میرے پاک پیغمبر نے حضرت جابر کولوں پانی پکڑیا، انہوں دم کیتا، اوے دم تے محمد دے ہاتھ وچ ہی آ جائے، جیڑی چیز میرے نبی دے ہاتھ وچ آ جائے، نبی دے وجود نہ لگ جائے، رب تے انہوں برکتاں نال نواز دیندا ہے۔ آقا نے پانی پکڑیا، اس اونٹ دے جسم تے تھوڑا تھوڑا پانی چھنکیا، اور میں تے سمجھنا ادھر پانی چھن کے آئے تے میرے آقا فرماندے نے جابر آ ذرا چھڑی مینوں پکڑا دے۔ حضرت جابر کولوں چھڑی پکڑیے تے اونٹ نو ہولی ہولی میرے نبی مارن لگ پیندے نے، اونٹ نو ہولی ہولی اللہ دے نبی او چھڑی لگا رہنے۔ میں اگر تصور دی دنیا وچ جاواں انجی لگدا ہے جویں کسے بچے دے پیر دکھ دے ہون یا کسے چیز دے میاں جسم وجود دکھ دا ہوئے، دجا کول آندا لیا میں دبا دینا، لیا میں تینوں ذرا کٹ دینا، سکون ہو جائے گا۔ میرے پاک پیغمبر نے ہولی ہولی حضرت جابر دے اونٹ نو وہ چھڑیاں ماریاں، جدو چھڑیاں ماریاں پہلے پانی سٹیا ہے، ہن چھڑیاں ماریاں پانی نال ٹکور ہو جاندی ہے، جابر دے تھکے اونٹ دے جسم دے پانی نال ٹکوراں اے مٹھیاں بھریاں گئیاں چاہ، جدو جا میرے پیارے نبی نے انہاں نو چھڑی ماری، حضرت جابر پتہ ہے کی فرماندے نے، ادھر اللہ دے پاک پیغمبر دے ہتھاں دی چھڑی لگی ہے تے آپ فرماندے نے جابر لے ہن سوار ہو جا، اونٹ تے سوار ہو جا۔ جناب جابر فرماندے نے میں اونٹ تے سوار ہو گیا، انہوں تھکیا اونٹ ہوا بن جاندا ہے، چھڑی نبی نے لائی ہے نا، تھکیا اونٹ ایڈا تیز رفتار ہو جاندا ہے، انہیں دوڑا لگانیاں شروع کر دیتیاں، اینا تیز ہویا کہ وہ میرا اونٹ جیڑا ہے اللہ دے پاک نبی دے اونٹ تو بھی اگے لنگن لگ دے، میں روکی جانا، میں ٹھہرائی جانا۔ میرے نبی دی محبت دے دلداری تے ذرا غور کر۔ حضرت جابر فرماندے نے اللہ دے پاک پیغمبر اپنا اونٹ میرے اونٹ دے نال نال لگا لے آئے، چل دیا میرے آقا دل جوئی دیا گلہ کر دے تے نال آقا فرماندے نے اوے جابر بھتیجیا، اے پیارے جابر مینوں اے تے دس شادی بھی کر لئیے کہ نہیں کی تھی؟ حضرت جابر رضی اللہ تعالی عنہ عرض کر دینے محبوبہ میں شادی تے کر لئیے۔ میرے آقا فرماندے نے جابر شادی کواری لڑکی نال کیتی ہے یا کسے بیوہ عورت نال؟ یہ جناب جابر میرے پاک نبی نو پھر جواب دینے اللہ دے نبی جی میں کواری لڑکی نال نکاح تے نہیں کیتا، میں ایک عمر والی بیوہ عورت دے نال
نال نکاح کیتا ہے تے میرے پاک نبی پھر فرماندے نے او یار ویکھو تے صحیح کیڑی محبت دے نال سفر وچ دلداری کر رہے نے کیویں حوصلے دے رہے نے اوے تھکے ٹوٹے ساتھی نو میرا نبی کیویں دل جوئیاں دیاں گلاں کردا تے میرے آقا فرماندے نے جابر کواری لڑکی نال جے تو شادی نکاح کر لیندا تے تیری دنیا دی بہار کچھ ہور ہو جاندی تے جناب جابر میرے آقا نو پھر کو جواب دیندے نے اللہ دے پاک نبی جی محبوبہ تانوں بتائے میدان احد دے اندر میرے باپ عبداللہ شہید ہو گئے نے میرے باپ عبداللہ رب نو پیارے ہو گئے نے 9 تیاں یا 7 تیاں چھڑ کے گئے نے اینا بچیاں دے اندر کچھ بچیاں چھوٹیاں نے تے کچھ بچیاں جوان نے آئے بچیاں یتیم میریاں بہناں نے تے میرا باپ اللہ دے نبی جی اینا بہناں دے بارے وصیت کر گیا سی جابر اینا بہناں دا خیال رکھنا تے میں اللہ دے نبی جی اس واسطے اینا دی ہم عمر تے کواری جوال لڑکی نال شادی نہیں کی تھی کہ میرے بہناں دی پرورش کون کرے گی اینا جڈی بیوی لے کے آ گیا تے اینا دے کپڑے کون دھوئے گی اللہ دے رسول میں ایک عمر والی عورت دے نال اگر نکاح کیتا ہے تے اپنی اینا بہناں دی وجہ نال کیتا ہے اینا میری بہناں دا باپ دنیا تو چلا گیا ہے باپ دا سایہ اتر گیا ہے تے میں اپنی بہناں دی وجہ نال اللہ دے پاک نبی ایک عمر والی عورت نال نکاح کر لیا تے میں صدقے جاواں اچھے وقت ہی میرے آقا فرماندے نے حالا آپ ہی فرمایا ہے پہلے کہ جابر کسے کواری تے جوان لڑکی نال نکاح کردا تیری زندگی دی بہار ہوندی تے جدوں حضرت جابر نے اپنیاں بہناں یتیماں دا ذکر کیتا نا تے اللہ دے پاک نبی فوراً ہی آدے نے جابر جے اس واسطے کیتا ہے تے بڑا ہی چنگا کیتا ہی جابر تو بڑا ہی اچھا کیتا ہے آج ساڑے معاشرے دے اندر ساڑے گھراں وچ بہت بڑی خرابی ہے اگر کوئی نو آ گئی ہے خاص کر کے کوئی دین دا پڑھی آ گئی ہے معلمہ آ گئی ہے وہ اپنے ہی مسئلے سدھے کر دیے اپنے خامد نو آندیاں ہی کہے گی تہاڈی خدمت کران گی پر میں تہاڈی ماں دی خدمت نہیں کرنی تہاڈی تے خدمت کران گی پر تہاڈے باپ دی خدمت نہیں کران گی اور کئی لوگ بھی کہہ دیندے نے جی کیڑا ایم دے تے حق ہے کہ ایم دی ماں دی خدمت کرے ایم دی ساس دی خدمت کرے ایم دے سورے دی خدمت کرے ایم دا مطلب یہی ہے جیڑا بڑھا باپ تے بڑھی ماں اپنے بیٹے دی شادی کر دے بہو گھر لے کے آندا ہے انہاں نو گھر چھڈ دے تے آپ جنگلاں وچ چلے جا آپ کسے پاسے تر جا نہیں او کملیا جین دے وچ عیب ہوندا ادھر تے باپ ہے ہن سوچو تے صحیح باپ دا درجہ اعلی یا بیٹی دا درجہ اعلی ماں دا مقام اونچا یا بیٹی دا مقام اونچا ماں دا مقام اونچا یا بہنا دا مقام اونچا او میرے بھائی ماں باپ دا درجہ تے اونچا ہی اونچا ہے میرے پاک نبی نو جدو حضرت جابر نے آ گل گئی نا اللہ دے پاک نبی جی میں اپنی بہنا واسطے سب کچھ کیتا ہے بہنا واسطے میں اپنی دنیا
دے آرام دی پرواہ نہیں کردا۔ تے میرے آقا نے فرمایا جابر تو بہت ہی اچھا کیتا ہے، اس واسطے میرے ویرا میری ماں تے میری بہنوں رب دا واسطہ دے کے کہاں گا اج بہو بن کے گئی ہے تے ویلا آنا تمہیں سس دے مقام تے پہنچنا ہے۔ اج بیٹی ہے تے کل ماں دے درجے تے بھی جانا ہے، اج بیٹی ہے اج بہو ہے تے میاں کل تمہیں سس دے مقام تے آنا ہے۔ اے خیال رکھی اج جو توں سلوک کریں گی کالو ہوئی ہو جائے گا۔ تے نہ بزرگاں نو پریشان نہ کیتا کر، جتھے کر دے دو فرداں دا کھانا پکدا ہے جے اوتھے ایک ٹکی اپنی سس بابے نو پکا دے گی تے بھلا تیرا کملیے کی بگڑدا ہے؟ ثواب ہی لینا ہی دعاواں ہی لینیاں نے، انہاں دعاواں تو محروم رہنی ہے، تاں گھر وچ تنگیاں کٹنی ہے۔ انہاں بزرگاں دیاں دعاواں تو جیڑیاں پینا محروم رہندیاں نے، انہاں گھراں دیاں لڑائیاں اس واسطے نہیں مکدیاں۔ تے میرے بھائی سفر دی اندر اللہ دے نبی جا رہے نے، گلاں کر دے جا رہے نے، تھوڑا جے آگے گئے تے میرے آقا فرماندے نے اے میرے پیارے جابر جدو گھر جائے نا، فرمایا گھر جان نو شوق ہے، آقا شادی جو ہوئی ہے تے گھر تے جان نو دل کر دائی ہے۔ آقا فرماندے نے اچھا گھر جائے نا تے رب کولو دعا کری اللہ مینوں نرینہ اولاد دے دے وے۔ جابر نو فرما رہے نے اپنے واسطے دعاواں کری اللہ اولاد دے دے وے۔ اللہ دے نبی ٹھیک ہے تے نال فرمایا جابر مدینے دے قریب جا کے ذرا ٹھہران گے، اوتھے اونٹ ذبح کران گے، مجاہدین جیڑا قافلہ ہے انہاں نو اونٹ دا گوشت کھلاواں گے، پھر مدینے اطلاع پہنچاواں گے جیڑا قافلہ جہاد تے گیا سی وہ واپس آ گیا ہے۔ تے بیبیو تواڈے خامد انہاں دناں تو بعد واپس آ رہے نے، اپنے خامدہ دی آمد تے تیاری کرو، اپنے گھر نو صاف ستھرا کرو، آپ تیار ہو جاؤ۔ واہ میرے نبی نے کیسی سانو تعلیم دے دیتی ہے۔ اللہ دے رسول ٹھیک ہے سفر چلدا جاندا ہے، حضرت جابر فرماندے نے میں اپنے اونٹ اتے ہاں، آقا اپنے اونٹ اتے نے پر میرے نال نال ہی چل دے آندے نے۔ تے پھر آقا فرماندے نے اے یار جابر پیاریا میرے آ بھتیجیا آ اونٹ ویچنا چاہنا ہے، جیڑا تیرا اونٹ ہے اے ویچنا چاہنا ہے تے میں تیرے کولو خرید لینا۔ حضرت جابر آمدے نے میرے محبوبہ اے میں اونٹ توانو تحفہ دے دینا وا، میرے والوں تحفہ قبول کر لو۔ فرمایا جابر نہیں نہیں تحفہ نہیں، میں تیرے کولو مول خریداں دا۔ او پیچھے گل کی ہے او دھیا والے ہو تے بیٹیا والے ہو، پھر ایس دور تے اندر جندیاں دو چار بیٹیاں نے انہوں پتا ہے میں تے زندگی اپنی لا دیواں، ایک بیٹی دی شادی میرے واسطے مشکل ہے، اس بھائی نو پتا ہے جندے باپ دا سایہ ہی تر جائے تے 9 بیٹیاں پہنا ویانیاں پہن، اوہ اج تے پائی اپنی پہنا دا ساتھ ہی چھڑ دیندے نے۔ میرے نبی دی سیرت ویکھ لے، آقا فرماندے نے پیارے جابر میں تحفہ نہیں ہدیہ نہیں میں تیرے کولو مول خریدنا چاہنا، اے دس کے ویچنا چاہنا۔ اللہ دے نبی جی میں بیچ دے وانگا، کنی قیمت ہے؟ تے میرے آقا نے فرمایا
فرمایا میں تیرے اونٹ دی 40 دینار 40 درہم دیواں گا 40 درہم دا سودا ہو جاندا ہے حضرت جابر دا تے میرے پاک نبی دا جدو 40 درہم دا سودا ہو گیا تے حضرت جابر آندے نے سونیا میری ایک شرط ہے اے اونٹ توانو جا کے مدینے میں دیواں گا مدینے تک تے میں امدے تے سوار ہو کے جانا آقا نے فرمایا ٹھیک ہے میرے جابر ایک قافلہ جا رہا ہے مدینے پہنچ جامدہ ہے میرے آقا ذرا پہلے پہنچ گیا جابر پیچھے پہنچ دینے حضرت جابر فرمان دینے میں جدو مدینے پہنچیا اللہ دے نبی مسجد وچوں باہر نکل آئے نے تے مینوں ویکھیا آپ فرمان دینے اے میرے جابر آ گیا جی اللہ دے نبی آ گیا ہائے میرے آقا دی تعلیم کیسی ہے میرے آقا نے فرمایا اے میرے جابر اونٹ ایتھے بن دے تے تو پہلے مسجد وچ داخل ہو کے 2 رکعت نفل ادا کر لے سفر تو آئے اللہ نے خیریت نال پہنچایا شکرانے دے 2 نفل پڑھ لے میرے آقا دی بھی عادت مبارک ہوندی آپ سفر تو آندے تے پہلے آ کے 2 نفل ادا کر دے اللہ تیرا شکر ہے سفر کوئی چنگی چیز نہیں جے سفر دے اتے نکلنا اے کوئی اچھا کام نہیں مجبورم تے انسان جامدہ ہی جامدہ نال میرے آقا فرماندے نے جابر 2 رکعت پڑھ نفل پڑھ کے آنا حضرت جابر نفل پڑھ کے فارغ ہو جامدے نے تے میرے پاک پیغمبر حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے فرمایا اے میرے بلال جی اللہ دے نبی فرمایا انج کر اے اونٹ لے جا تے جابر نو نال لے جا 40 درہم چاندی دے اونٹ دا جیڑا قرض طے ہویا ہے اونٹ دی قیمت طے ہوئی ہے جابر کولوں اونٹ لے لے تے نو 40 درہم چاندی دے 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 تے جدو بلال ترن لگے تے فرماندے نے میرے بلال یار گل سن 40 درہم تے دے نال اونٹ دی قیمت ہے ہوئی ہے تھوڑی جی چاندی ود بھی میرے جابر نو دے چٹی پیچھے گل کیے بیٹیاں دی بات ہے پیچھے گل کیے یتیم پینا تیاں دی بات ہے میرے پاک نبی فرماندے نے جابر نو تھوڑی جی چاندی ویسے ہی تحفہ دے دیں حضرت بلال 40 درہم اونٹ دی قیمت دے دیں نے کچھ چاندی نبی پاک دے کہن دے جناب جابر نو انج دے دیتی حضرت جابر فرماندے نے او جیڑا تحفہ جیڑا ہدیہ تھوڑی جی چاندی اس موقع دے اللہ دے پاک نبی نے مینوں دیتی میں انہوں سنبھال کے رکھ لیا وہ تھوڑی جی چاندی اندر اللہ نے اینیاں برکتاں کیتیاں میرے کلوں مکدا ہی نہیں سی آخر ایک موقع آیا تے او نبی دا تحفہ میرے کلوں کدرے نکل گیا وہ بہارم مک گئی آنے حضرات جیڑی گل میں تیرے تک پیغام پہنچانا چاہنا اونٹ بھی نبی پاک نے خریدیا ان دی قیمت بھی ادا کیتی ہے اگلی گل کی ہے جدو حضرت جابر رضی اللہ تعالی عنہ اپنا اونٹ دے دیتا ہے اونٹ دی قیمت وصول کر لئیے جناب جابر جان لگ دینے تے میرے آقا فرماندے نے بلال ذرا جابر نو آواز دے مار حضرت جابر نو بلایا محبوب تنو بلا رہنے تے جناب جابر فرماندے نے میرے دل وچ خیال آیا پتہ نہیں اللہ دے نبی اونٹ ہی نہ واپس کر دین سودا ہی نہ واپس کر دین تے میں جدوں نبی پاک دے کول گیا آقا فرماندے نے او دنیا والے ہو او
جماعتاں دے لیڈر بننے والے ہو آپ ایک لیڈر انجدہ ہمدہ قائد انجدہ ہمدہ ہے میرے محبوب نے فرمایا جابر چاندی مل گئی ہے جی اللہ دے نبی فرمایا اونٹ دے میرا آقا جی تو آڈا فرمایا امج کر چاندی بھی لے جا تے اونٹ میں محمد والو تحفہ لے جا چاندی بھی لے جا چاندی اندے اونٹ دی قیمت بھی لے لے تے اونٹ میرے والو لے جا پیچھے گل کی ہے کہ جابر تیری کیا تیرا کیا کہنا جے باپ رب دی راہ وچ شہید ہو گیا تے اپنیاں بیٹیاں نو اپنیاں بہناں نو تکے نہیں دیتے رب ذوالجلال دی قسم اج تے کراں دے معاملے انج دینے جے باپ قبری بیچارہ چلا گیا ہے ماں قبراں وچ چلی گئی ہے تے پہنا رول دیاں پھر دیاں نے پہنا نو ویر لڑمدے پھر دینے ماپیاں دی جائیداد تے بھی قبضہ کر دیں گے اور نہیں میرے بھی میرا نبی خیر خائیاں کرنے والا میرا نبی تے ہمدردیاں کرنے والا یتیمہ دے درد رکھن والا بیٹیاں دے درد آقا اپنے دل وچ رکھن والے کیوں نہ ہمدا میرے آقا دیا بھی تے اپنی 4 بیٹیاں زل اور بیٹیاں والے ہو جی میں اپنی بیٹی دا درد رکھنا اے میں دجے دی بیٹی دا بھی درد اپنے دل وچ رکھ لیا کر پھر اے کوئی تعلیم میرے نبی دی تعلیم دا سرکار والیاں تے بھی ہویا کنا اثر ہویا اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے ایک دن ایک بی بی میرے گھر آ جاندی ہے تے اندے نال ہوندیاں دو چھوٹیاں چھوٹیاں بچیاں نے مینوں آ کے آندی ہے عائشہ جی میریاں بچیاں بھکھیاں نے میں محتاج مسکین اینا بچیاں نو کھان واسطے کچھ دے دیو تے ماں جی عائشہ فرما دیا نے میں اپنے گھر وے گیا تے 3 کھجوراں ایک روایت ایک کھجوراں دیے کہ ماں جان نے او دیتی تے 2 ٹکڑے کر دیتے اے مسلم دی روایت ان دے اندر 3 کھجوراں دا ذکر بھی ہے کہ اماں جان نے 3 کھجوراں گھر وچ دیکھیاں 3 پگڑیاں تے ماں نو لے آگے پکڑا دیتیاں جدو ماں نو 3 کھجوراں پکڑائیاں تے ماں جی عائشہ فرماندیاں نے میں ان ویکھن لگ پئی کہ ماں کی کر دیئے ایک کھجور پکڑی ایک بیٹی نو دے دیتی دوجی کھجور پکڑی دوجے بیٹے نو بیٹی نو دے دیتی بیواں بچیاں نے ایک ایک کھجور کھا لئی ہے تے دل ماں دا بھی ہے دل ماں دا بھی ہے پوکھ ماں نو بھی لگی ہے جدو بیٹیاں نے ایک ایک کھجور کھا لئی تے ماں جی فرماندیاں نے او ماں او کھجور نو انج توڑن لگ دیئے توڑ کے اپنے منہ وال کر دیئے تے ایک بیٹی آندی امی اور کھجور دے دے واہ ماواں دے حوصلے ماواں دے جگرے پھر دوستا رمضان دا آخری جمعہ نہیں پتا پٹوی نو زندگی دا آخری جمعہ میں تینو رب دا واسطہ دے کے اے پیغام دے کے بھیجا گا جنہ دے والدین زندہ نے اپنے والدین نو کدے اوف نہ کیا کر اپنے والدین نو کدے چڑکیا نہ کر اپنے والدین نو کدے ڈانٹیا نہ کر او تینو تیری چھوٹی عمر دا کی پتہ ہے تیرے واسطے تیرے ماں باپ نے کی کچھ کیتا ہے ماں دا باپ دے حوصلے تے ذرا ویکھ لے ماں جی فرما دیا نے میں کھجور توڑی ویکھی کہ ماں اپنے منہ دے قریب کی دیئے
کھان واسطے تے بچی آندی امی کھجور دے دے، دوجی بیٹی بھی کہندی ہے امی کھجور دے دے، ماں نے منہ تک لگائی کھجور واپس کر کے ان دے دو ٹکڑے کر کے ایک ایک بیٹی نو دے دیتا، دوجا ٹکڑا دوسری بیٹی نو دے دیتا۔ ماں جی فرما دیا نے میں تے ویندی رہی کیونکہ ماں شادی اولاد ہی کوئی نہیں، اولاد دیاں محبتاں دا پیار دا انہوں ہی پتا ہوندا ہے جنہاں دے سامنے پھول کھڑے ہون، اے پھول گلاب دے بچے ہون، پھول چمیلی دیاں بچیاں ہون، انہاں نو پتا ہے انہاں بچے بچیاں دیاں بہاراں کی نے۔ ماں نے کھجور نہیں کھادی بیٹیاں نو دے دیتی ہے۔ اور لوگوں اے نہیں کہ اج ماپے نہیں دیندے، اج بھی حالے ہوئی ہے آپ بھکھے رہ جان گے، بیٹے بیٹیاں نو ترجیح دے دین گے۔ اور جے کل پرسوں ہی نا میں سیال کوٹ دو پروگرام کر گئے، میرے بھائی اج اسلم صاحب نا مینو کہن لگے پانی پینا ہے، میں بوتل منگوا لئی، ادھی کو بوتل پی لئیے تے ایویں میرے دل وچ خیال آندا پیا میں ہن مسجد وچ جانا ہے تے میرا بیٹا عبداللہ مسجد وچ اعتکاف بیٹھا ہے تے چلو ادھی بوتل جا کے میں اپنے پتر نو پلا دیواں گا، ادھی بوتل جا کے میں اپنے بیٹے نو پلا دیواں گا۔ چھوٹی بوتل گڈی کوئے لیکن میرے بھائی دسنا مقصد ہے کہ صرف میں ہی اپنے بچے واسطے نہیں سوچدا، تہاڈیاں بھی سوچائے کوئی نے، بچے نالائق بھی ہون ماپیاں دی سوچا پھر بھی انجدیاں، اللہ اولاداں نو نیک کر دے تے فرما بردار کر دے۔ میرے بھائی اسلم صاحب کہنے لگے میں بھی محسوس کیتا کہ بوتل ساری نہیں پیتی تے کنا بھی کرے دکاوچ بہن والے بچے دا اینی دیر گزر دیئے تے ماں جی فرماندیا نے اللہ دے نبی تشریف لے آئے تے میں سارا ہی واقعہ نبی پاک دے سامنے بیان کیتا۔ محبوب جی اج تے ماں دائے واقعہ وے کہ میں حیران ہی ہو گئی ہاں تے میرے آقا نے اس موقع تے پتہ جے کی فرمایا، آقا فرماندے نے جیڑی ماں نے اپنی بچیاں نال اے سلوک کیتا ہے اس سلوک دی وجہ نال رب نے اس بی بی تے جنت نو واجب فرما دیتا ہے، او بی بی جنتی ہے یا فرمایا بی بی جہنم تو آزاد ہے۔ او گل ہی کوئی ہے جے رب بچیاں دی پرورش نال محبتاں نال جہنم تو دور کر دے وے تے جنت تے رب نے پھر داخلہ دینا ہی دینا ہے۔ اور لوگوں ذرا غور تے کرو نا قربانیاں تے دینیاں ہی پیندیاں نے، اج اگر ماپے اولاداں تے قربانیاں دے رہے ہیں تے میریاں بیٹیاں بہناں ماواں بھی بڑی کثرت نال آئیاں نے۔ میری اور روحانی بیٹیوں میں تانوں بھی پیغام دیواں گا، اے ماواں تے اے باپ کیڑے کیڑے دکھاں نال تانوں پال دینے، کنیاں کنیاں امیداں اپنیاں بیٹیاں تے لگاندے۔ خدا دی قسمیں ایسے ایسے بزرگ بھی ویکھے نے ارے ماڑے نے تے سائیکل تے بٹھا کے بچی نو کالج لے جا رہے ہیں یا ٹر کے لک کبا ہویا ہے تے بیٹی دے نال نال جا رہے ہیں۔ میری یہ بیٹی یہ بہنے رب دا واسطہ ہی ان رب دی طریقی اندر جیڑا بڑھا باپ تیرے نال جاندہ سکول نال جاندہ کالج نال جاندہ کسے دفتر لگایا دفتر
خاطر نال جاندا ہے جتھے بھی جانے ہے تیری حفاظت تے پہرے دار بن کے نال جا رہے ہیں تے میری ہے بہنے بار باپ نال جاوے بار ماں نال جاوے تے تو کمبلیے اپنے ماں پیو دے گھر دی چار دیواری اندر کسے بدماش نال اپنا تعلق جوڑ لوے جن نے ساری زندگی تیرا پیرا دیتا ہے تیری حفاظت کیتیا نے تے تو اس باپ تے ماں دی عزت دا خیال ہی نہ کیتا کسے ایرا وغیرہ نال اپنا تعلق جوڑ کے تے ماں دا دوپٹہ بدماش دے پیرا وچ رول دیتا باپ دی پگڑی نو باپ دی عزت نو پورے خاندان نو ایک چوڑے چمیار بدماش گنڈے تے اپنی خاندان دی عزت ہی برباد کر دیتی تے میری پہنے جے کوئی چند انج کرن گیا تے شریفان دی کی حالت ہوئے گی انہاں تے بھی لوگ انگلیاں کس دینے آؤ رب دا واسطہ جے ماں باپ تو آڈا ہر لحاظ نال خیال کردہ تے تُسی بھی اپنے ماں باپ دی عزت دا خیال رکھیا کرو جے ماں باپ بستر وچ نہیں ویندا تے عرشہ والا رب تے ویندا پہ آئے حضرات میں دس رہا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم امج کر کے یتیماں نال ہمدردیاں بچیاں نال ہمدردیاں کرنے والے اور اپنے گھر دیاں نو بھی اے کوئی تعلیم دیتی ہے اے تے بیوی عائشہ ہے جیڑا یتیم جیڑا مسکینہ نال محبت مسکینہ نو کھان واسطے ظاہر بات ہے جدو کھجورائی کر تین پیاں نے تے ماں عائشہ آپ نہیں کھان دی وہ نہ مسکین بچیاں نو دے دیں دیئے اپنے تو ترجیح دیتی ہے تے مسکینہ نو دیتی ہے اپنے تو ترجیح دیتی ہے تے وہ نہ بچیاں نو دیتی ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا تے اللہ ان دے بدلے اندر اس ماں دوں میرے نبی کی فرما رہے نے او میرے آقا فرمایا اللہ ان دے اس عمل دی وجہ تو ان دے تے جنت نو واجب فرما دیتا ہے تے میرے آقا نے فرمایا او قیامت تک دے بیٹیاں والے ہو پہنا والے ہو میرا نبی کڈی اچھی بشارت دے گیا اجے بھی تو بیٹیاں نو تکے دے میں اجے بھی بیٹیاں نو مندہ بولے تے نفرت کرے پھر تیری قسمت اندر فرق ہے او پائیو اجے بھی پہنا نو تکے دے وہ پھر تو دی بد نصیبی ہے میرے پاک نبی نے فرمایا جیڑا بندہ اپنی دو بیٹیاں پال دے انہاں نال سلوک اچھا کر دے باپ پالن والا یا بھائی بہناں نو پالن والا جیڑا دو بچیاں دی پرورش کرے گا قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر نے لوگوں فرمایا جی میں میریاں دو انگلاں کٹھیاں نے دو بچیاں دی پرورش کرن والا میرے نال رب دی جنت وچ داخل ہو جائے گا میرے نبی دی زبان وچوں پھر مدینے دے اندر جدو نبی دا فرمان آ گیا میرے نال جنت وچ جائے گا تے پھر مدینے دے صحابہ دے گھر دی حالت ہو گئی اوے یتیم بچیاں یتیم خانے نہیں بنائے جنہ دا باپ فوت ہو جاندا میدان وچ شہید ہو جاندے اونا یتیم بچیاں نو صحابہ اپنے گھر لے آ کے پال دے ایویں پال دے جی میں اپنی حقیقی بیٹیاں نو پالے ہے پیچھے گل کیے اے نادی پرورش نال اللہ دے نبی نال جنت مل جائے او جنوں نبی دا گوانڈ جنت وچ مل جائے دنیا دے ٹکیاں دی کی
کی حیثیت ہے، دنیا دی دولتاں دی لوگوں کی حیثیت ہے۔ اپنی بچیاں دا بھی درد اپنے دل وچ رکھ لے، مسلمان دی ہر بیٹی دا دل اپنے دل وچ درد رکھ لیا کر۔ نبی نے آپ بھی ہمدردیاں کیتیاں، آپ بھی خیر خائی کیتی، یہ کوئی درس آقا نے اپنی بیویاں نو دیتا ہے، اور یہ کوئی سبق میرے نبی نے اپنی بیٹی فاطمہ نو دے دیتا ہے۔ توجہ میرے وال، اللہ دے پاک نبی دی بیٹی فاطمہ سب تو چھوٹی تے لاڈڑی پیاری بیٹی فاطمہ، اے فاطمہ بھی ہونے جنہاں نو میرے آقا فرماندے فاطمہ تو تے میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ تو تے میرے دل دا ٹکڑا ہے۔ آخر شادی ہو جاندی ہے، وقت گزردا گیا، شادی حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال ہوئی۔ حضرت علی غریب سن، امیر نہیں سن، اپنا مکان بھی کوئی نہیں سی، کوئی مال و دولت بھی نہیں سی۔ او دھیاں والیو، بیٹیاں والو، رب دی میاں رب دی تقدیر تے راضی رہا کر۔ ہاں کوشش تے کر دائیے پر مال نو ترجیح نہ دیا کر، ایمان نو ترجیح دیا کر۔ میرے نبی نے بیٹی دا رشتہ کیتا، مال دی بناتے نہیں کیتا، چدراہٹ دی بناتے نہیں کیتا، کوٹھیاں کارا مربیہ دی وجہ نال حضرت علی نال سیدہ فاطمہ دا نکاح نہیں کیتا، نکاح کیتا ہے حضرت علی دے تقوی دی وجہ نال، حضرت علی دی ایمان پرہیزگاری دی وجہ نال نکاح ہو جاندے، رخصتی کر دیندے نے۔ تے میرے آقا نا اپنی بیٹی فاطمہ نو آندے نے، نہیں میری دھیے چاچا زاد بھائی حضرت علی، فرماندے نے میرے بھائی علی نو پریشان نہیں کرنا، اینو دکھ نہیں دینا، اندے تے سوال نہیں کرنے۔ باپ نے سمجھایا اور لوگوں ساری زندگی حضرت فاطمہ میرے پیغمبر دی بیٹی دی حضرت علی دے گھر گزر گئی ہے، زندگی گزر گئی ہے، جیڑا تھوڑا جہا سامان دے کے میرے نبی نے کرو ودیا کیتا ہے، اسے زمار وچ ساری زندگی گزار چھڈی ہے۔ نہ علی نے بھیجے ہے کہ جا ہن تے مال غنیمت آ رہا ہے، ہن تے لہرا بہرا نے اپنے باپ کولو فلاں چیز لیا۔ اوے اج دیاں سسا سوریاں نو بیماریاں پئیاں ہوئیاں نے، اوے بیٹی ماپیاں دے گھر آندی ہے تے ماپے اپنی بیٹی تو کچھ نہیں چھپاندے، انہاں نو پتہ ہے پردے سنائی ہے، گھنٹہ دو گھنٹے رہ کے کر جائے گی، پاویں ماڑے تو ماڑا باپ ہے، انہوں امید لگی ہے میری بیٹی آ رہی ہے، ان دی آمد تو پہلے اپنی طاقت دے مطابق کھانا تیار کر دیئے، ان دی آمد تو پہلے کہ میری بیٹی میرے کرو خالی ہاتھ واپس نہ جائے۔ او بچی میلا تے بھی آئی ہوئے تے ماں باپ دے کر کوئی اچھا کھانا پک دائے تے ماں پیاں دے نے پترا جا اپنی پہن دے کر بھی ذرا دیا۔ اوے میری ماں تے پہنوں اس ویلے کدی بھی تو انو احساس نہیں آیا، کدے نہیں سوچیا امدہ بھائی کھانا دے کے جا رہے ہیں، اس بیٹی دا باپ یا ماں جو کار کھاندے نے ساڑھے واسطے بھی دے کے جا رہے ہیں، تے پھر بھی مطالبہ کریں اپنا سوٹ لے آمدائی تے میرا نہیں لے آمدہ، اپنا کنگن سونے دا پیو کو لو لے آمدہ تے میرے کانٹے نہیں لے آمدے، پھر بھی تانے تے میں نے کملیے
اپنی نوواں نو دیویں تے ایکو گل اگر تیری بیٹی نو کو کہے نہیں برداشت کرے گی، اپنے واسطے برداشت نہیں، دجے دی بیٹی تے مطالبہ تے میرے نبی دا فرمان کی ہے مسلمان تے مسلمان دا خیر خواہ جیڑی گل اپنے واسطے اپنی بیٹی واسطے پسند نہیں کر دی وہ دجے دی بیٹی واسطے کیوں گئی نہیں ہے؟ میں تے آنا ان دی بیٹی کا دی ہے کر تیرے آ گئی ہے، روٹیاں تیریاں پکان دی ہے، کپڑے تیرے تم دی ہے، کپڑے تیرے استری کرے۔ آئے ماں پاوے بیماریاں وچ زندگی کٹ لوے آپ دکھ ماواں برداشت کر جاندیاں نے، اے نہیں آندیاں کہ یہ میرے کم کار تو کر جا۔ اے ہوئی بیٹی درد نال کمن بھی بیٹیاں کہندیاں بھی نے تے ماں دیتی ہے اپنے گھر دا نظام چلا اے تے خیر گزارا کر لواں گی، کھلوتا نہیں جاندا کرسی تے بہ جاواں گی، کھلوتا نہیں جاندا تیے زمین تے بہ جاواں گی۔ پیچھے گل کی ہے کہ میری تی دا گھر آباد روے، میری تی نو کوئی اوف نہ کہے۔ حضرات آویک میریو بیٹیو پہنو نبی پاک دی بیٹی سی فاطمہ دی سیرت بنا لو پھر خیر ہی خیر ہے۔ بندیاں وال ناوے اے ناوے کہ لوگ کی کہن گے اے تی لے کے کی آئی ہے، اے نہ سوچ کہ لوگ کی آکھن گے اے کی جہیز دا سامان لے کے آئی ہے۔ لوگاں نو بندہ راضی نہیں کر سکدا، رب نو راضی کر لے۔ اے تے ٹرک بھر کے بھی اپنی بچی نو جہیز دا دے دینے لوگ تے پھر بھی راضی نہیں ہوندے، پھر بھی آندے نے فلانی شے لے آندی۔ اس واسطے اپنے بڈھے باپ نو تنگ نہ کری میری یہ پہنے بیٹی ہے، اپنے مزدور باپ نو لوگ آندے اندے ہاتھ پھیلان تے مجبور نہ کر دئی۔ تینوں کی پتا ہے تیرے باپ دا دل تے نہیں کردا میری بیٹی کرو خالی چلی جائے، مزدوریاں کرے تدوی محنتاں کرے تدوی کملیے کروے نہیں ہے۔ ماں بڈھی لوکاں دے برتن ماج دیئے، ماں بڈھی لوکاں دے کپڑے دھوندی ہے، ماں بڈھی لوکاں دے گھر پرولیاں پھیر دیئے۔ پیچھے گل کی ہے میرا گمان والا کوئی نہیں تے میں اپنی تی نو ودیا کرنا ہے، میں اپنی تی دا نکاح کرنا ہے۔ اور لوگوں کیڑے کیڑے دکھا تے ماں باپ پہنچ دے تے پھر بھی اس بہو دا احترام کوئی نہیں۔ آ میری یہ پہنے تو صبر کر جا، میرا زندگی بھر جتھے تیرے مقدر میرے رب نے بنائے نے نہ باپ دے اختیار ہے نہ ماں دے اختیار ہے، اے میرے رب دے اختیار اندر جتھے جوڑیاں جڑیاں نے اوتھے جڑ جاندیاں نے۔ حضرت فاطمہ نو میرے پاک پیغمبر فرماندے نے بیٹی علی دا خیال رکھنا، اینو پریشان نہ کرنا، باپ دی وصیت ہے۔ حضرت فاطمہ ساری زندگی عمل کر کے وکھایا، بڑا بڑا مال آیا، مال غنیمت ملدا پہ آئے، لیکن جویں باپ سخی ہے ایویں او باپ دی بیٹی فاطمہ بھی سخی ہے۔ او بھی آمدہ باپ بھی خرچ کر دیندا، بیٹی کول مال آمدہ اللہ دی راہ وچ خرچ کر دیندیاں۔ مینوں یاد آیا ایک دفعہ ایک مدینے دے اندر ایک مسافر بھوکا آ جاندا ہے، میرے پاک نبی دے کول آیا، آپ نے فرمایا کھانا میرے کرو پتہ کرو، کھانا نہ ملیا کسے گھر وچوں اونوں کھلان واسطے کھانا نہ ملیا، میرے آقا فرماندے نے جاؤ پروانیا میری بیٹی فاطمہ دے دروازے تے میری بیٹی نو کہی تیرے ابو دا مہمان آیا ہے۔ او بیٹیاں والے ہو اے ہن کیویں ہو سکدا ہے باپ دا مہمان آئے
باپ دے تعلق والا بیٹی دے دروازے تے آئے تے دھی انہوں خالی واپس کر دے، اے پھر عام بیٹی تے نہیں، میرے پیغمبر دی بیٹی ہے۔ حسن و حسین دی ماں سیدہ فاطمہ نے آیا ہے تے ماں سیدہ فاطمہ پریشان ہو گئی، آمدیاں نے بے ویرا گل قسمتاں دی ہے، آج تے گھر وچ کھانو ہے ہی کچھ نہیں، آج کوئی شے گھر کوئی نہیں۔ او میرے پیغمبر دے گھر 3 مہینے چولہے وچ اگ نہیں سی بل دی، پر میری ماں کسے نے شکوہ شکایت نہیں کیتا، پر سیدہ فاطمہ پریشان پریام نے میرے بابل دا مہمان آیا ہے، خالی بھکھا ہی چلا جائے، درد دیتا تے میرے نبی دی تعلیم نے دیتا، اے فکر دیتا میرے پیغمبر نے اپنی بیٹی نو تعلیم نال دیتا ہے۔ فرماندیاں نے او ویرا انج کر اور تے محمد دی بیٹی دے کر کوئی شے کام نو کوئی نہیں، دیا میری ایک چادری او غور کری گجرا والے دے عباسیہ نبی دی بیٹی آمدی ہے، ایک چادری تے چادر لے جا، فلاں یہودی شمعون یہودی دے کو او کوئی تاجر کاروباری سی، میرے نبی دی بیٹی آمدی ہے، میری چادر لے جا تے چادر گروی رکھ کے اندے کولو جو لے آ، میں مہمان ابو دے مہمان نو کھانا پکا دے میاں۔ او لوگو ذرا سوچو تے صحیح، مہینہ رمضان دا ختم ہو رہا ہے، کدی ساڈے دل وچ بھی یہ خیال آیا ہے، کدی ساڈے دل وچ بھی یہ سوچ آئی ہے، صحابی چادر پھڑ دے شمعون نامی یہودی دے دروازے تے چلا جاندا ہے، انہوں نے پچھلی گل دا تے یہودی نو پتہ کوئی نہیں، چادر پکڑی ہے تے نبی دے صحابی نو طنز کر کے کی آندا ہے، اور مسلمانوں ان ایتھوں تک گل پہنچ گئی ہے کہ اپنیاں بچیاں بیٹیاں پہنا دیاں چادرہ بھی گروی رکھن لگ پیا دے، ہائے صحابی دی چیخ نکل جاندی ہے، آمدے نے او شمول تینو کی پتا ہے اے چادر کیڑی ہستی دی ہے، اے چادر کیڑی شخصیت دی ہے، اے چادر میرے محمد مصطفیٰ دی بیٹی فاطمہ دی چادر ہے، کلی اپنے خامد واسطے نہیں، اپنے پیٹ دی بھوک واسطے نبی دی بیٹی نے اپنی چادر گروی نہیں رکھ رہی، اپنے معصوم حسن و حسین اپنے بچیاں دی بھوک مکان واسطے نبی دی بیٹی چادر نہیں کر رہی۔ یہودی آمدہ ہے پھر کیوں کلی ہے تے نبی دا صحابی آمدہ ہے، اے شمعون ایک مہمان مسافر بھکھا آیا تے نبی دی بیٹی عام ایک مسافر ہے، ان دی بھوک مکان واسطے انہیں چادر گروی رکھن واسطے بھیجی ہے کہ اتوں آ جا کے جو لیا تے میں آٹا بناوا اینو کھانا کھلا دیواں، آئے امنی گل دا اثر دل تے ہو جاندے، یہودی رو لگ پیندہ ہے، انج چادر چک دائے آمدہ ہو جا، ایڈا سونا پیغمبر ایڈی عظمت والا پیغمبر جاؤں دی بیٹی نو چادر بھی دے دے تے جاؤں میرے کولو توفہ لے جا، اومی لے جا تے اس بھکھے نو کھانا کھلا دے او لوگوں نال او چا جیڑا ہے یہودی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے، انہیں کلمہ پڑھیا میرے پیغمبر دی بیٹی دی سیرت ویکھ کے سن کے پڑھیا، آئے یا جاؤں آئے میری پیارے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ اپنے ہاتھ نال پیس دیا نے، آٹا تیار کر دیا نے، مہمان نو کھانا کھلایا، بچیاں دی پرواہ کوئی نہیں،
اپنی پرواہ کوئی نہیں، اپنے خامن دی پرواہ کوئی نہیں۔ آئی دجے دا درد اپنے دل وچ رکھنا، دجے نال خیر خائی کرنا۔ میرے نبی نے دسیا ان ویکھ لے میرے پاک پیغمبر دی بیٹی ساری زندگی میرے نبی دے سامنے اپنے خامد دیاں شکوے شکایتاں نہیں کی دیاں۔ حضرت علی ایک دن آپ ہی آمدے نے فاطمہ بیوی ہے نہیں میری ایک گھر والی ہے، اللہ دے نبی کول کچھ غلام آئے نے میں تے کچھ نہیں کر سکدا پیاری فاطمہ، پر مینوں ترس بڑا آندا ہے بیٹی محمد دی حسن و حسین دی ماں سیدہ فاطمہ نے تے حضرت علی فرماندے نے فاطمہ تو چکی چلانی ہے، چکی چلا چلا کے تیرے ہتھاں تے نشان پہ گئے نے، چکی چلا چلا کے آٹا پیس پیس کے جو پیس پیس کے بیٹی نو ہاں میری یہ گھر والی ہے ہتھاں تے چھالے پہ گئے، پانی دے مشکی دے اپنے جسم تے ٹو کے کندھیاں تے نشان پہ گئے۔ اے میری فاطمہ گھر وچ جھاڑو دے دے کے میاں گلیاں لکڑا بال بال کے تمہیں نال کپڑے کالے ہو جاندے انج کر۔ آپ کہندے نے بیٹی نہیں جا رہی، آپ کہندے نے تیرے باپ کو اللہ دے پاک نبی کو کچھ غلام آئے نے تے خدمت واسطے کچھ مطالبہ کر۔ سیدہ فاطمہ اپنے شوہر حضرت علی دے کہن تے اپنے باپ دے دروازے تے جاندیاں نے، اللہ دے نبی کار کوئی نہیں، ماں جی فرما دیا نے بیٹی فاطمہ کیویں آمد ہوئی ہے، ماں جی دس دیا نہیں، شرم آ گئی ہے حیا نال دس دیا نہیں، بیٹی فاطمہ گھر واپس چلیاں گئیا۔ میرے آقا تشریف لے آئے، ماں جی آندیاں نے محبوب جی اج بیٹی فاطمہ آئی سی، اج بیٹی فاطمہ گل کوئی نہیں کی تھی، آئے میرے پاک نبی رات دا ٹائم ہے اسے ویلے اپنی بیٹی فاطمہ دے گھر آ گئے۔ جدو گھر آ گئے سیدہ فاطمہ فرماندیاں نے میں بھی لیٹی ہاں، حضرت علی بھی لیٹے نے، میرے باپ تشریف لے آئے اٹھن لگنے ہاں، آقا فرماندے نے لیٹے رہو، اللہ دے نبی کول آگے بہ گئے، انہاں دے وجود دی ٹھنڈک ساڈے جسم نو پہنچ رہی ہے تے نال فرماندے نے میری بیٹی فاطمہ اج کرو پتہ چلے ہے بیٹی آئی سی گل کوئی نہیں کی تھی، بیٹی خیر دے ایسی چپ سیدہ فاطمہ میں بابل نو کواں تے کی کواں، میں بابل نو کواں تے کی کواں۔ میرے آقا فرماندے نے فاطمہ خیر دے ایسی آندی یعنی اللہ دے نبی میرے ابا جان میرے شوہر حضرت علی نے بھیجیا سی کوئی غلام آئے نے کہ خدمت واسطے غلام لے لو۔ اب ایک درد میرے پاک نبی دے دل دے اندر دجے دی خیر خائی بیٹی اپنی ہے ہتھاں تے چکی چلا کے چھالے پہ نظر آ رہے نے، بیٹی اپنی دے کندھیاں تے نشان پانی ٹو ٹو کے بیٹی اپنی ہے کر دیاں صفائیاں گلیاں لکڑیاں بال دے تمہیں نال کپڑے کالے نظر، لیکن میرے نبی دی تعلیم میرے نبی نے تربیت کیسی فرمائی، آپ فرماندے نے اے میری فاطمہ جی ابا جی فرمایا بیٹی یہ فاطمہ جیڑے غلام نسل اوتے میں اصحاب صفا تے تقسیم کر دیتے نے، اوتے مسجد نبی دے مہمان طالب علم جنہ اپنا کاربار دین واسطے چھڑیا اوتے میں انہاں تے تقسیم کر دیتے نے۔ تے اگلی گل کی آندے نے اے میری بیٹی فاطمہ میں غلاماں نالوں تینوں بہتر چیز نہ دے جاواں، غلاماں نالوں بہتر چیز نہ دے جاواں، او بھی تے بیٹی میرے آقا دی ہے، آندی ہے میرے ابا جان
فرمان میں قربان جاواں جیڑی غلاماں تو بہتر چیز دا تحفہ دے دیو او میریو بیٹیوں بہنوں ماں میرا نبی اپنی بیٹی نو کی تحفہ دے لگے آجے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ تیے جدو بستر تے آئے رات سون لگے 33 دفعہ سبحان اللہ پڑھ لیا کر 33 دفعہ الحمدللہ پڑھ لیا کر 34 دفعہ اللہ اکبر پڑھ لیا کر اے پڑھ کے سو جائے گی میرا رب تیریاں دن دیاں تھکاوٹاں دور کر دے گا غلاماں نالوں ود اے چیز چنگی نہیں حضرات وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِینًا وَیَتِیمًا وَاسِیرًا اپنی بیٹی نو میاں وظیفے نبی دے رہے ہیں اپنی بیٹی نو وظیفے لوگاں نو میرے بھائی غلام نبی تقسیم کر رہا ہے ہائے اللہ میری توبہ اور دنیا والے ہو انقلاب آیا تیم جایا اج ساڑھے گھران دا ماحول کیوں بدل گیا اج ساڑھے گھران دی روش کیوں بدل گئی ہے اور اس پاک پیغمبر دے اج کوئی ظالم بے ایمان جدو جمدہ دل کردہ او میرے نبی دی ختم نبوت دے مقابلے اندر نبوت دا اعلان کر دے اندر اینا پچھلے دینہ دے اندر ایک فیصلہ بات دی انہیں کیا کیا ہے میں نبیہ میں نو رب والو پیغام آیا ہے میں نبیہ او بی بی آتی ہے میں نبیہ میں نو رب والو سنیا ملے ہے میں نبیہ میرا پتر امام مہدی ہے ہائے لعنت ایسی عورت ہے او حکمرانوں سیاستدانوں تواڈیاں بیویانوں اگر کوئی معمولی گل کر دے قانون حرکت وچ آ جاندا ہے وزیر دی بیوی نو اگر کوئی گل کر جائے قانون حرکت وچ آ جاندا ہے جنرل دی بیوی نو اگر کوئی گل کر جائے قانون حرکت وچ آ جاندا ہے انہاں واسطے جیلاں دے دروازے کھلے نے رب ذوالجلال دی قسم ہے او ساری دنیا دیاں اور دادیاں عزتاں حکمرانہ دے بیویاں دیاں عزتاں سیاستدانہ دے بیویاں دیاں عزتاں بادشاہاں دے بیویاں دیاں عزتاں ساری دنیا دی عزت ایک پاسے ہو جائے میں محمد پاک دے ختم نبوت دے اس تاج تو وار کے رکھ دے وہاں اور دنیا دی حیثیت کی ہے انہاں دی کی قدر و قیمت ہے پر کیوں نہیں کوئی سیاستدان بول دا کیوں نہیں اس بے ایمان اس گندی خاتون نو سزا دیم دا ایک نے پہلے بھی بکواس میرے پیغمبر دی ذات تے کیتا ساڑھے ججہ نے اوہ عدالت دی اندر انہیں بھی کیا آسیہ ملونہ نے کہ میں محمد دے بارے کلمات لفظ کہنے جج بار بار ان دے دماغ دا معائنہ کرام دا رہا لیکن اس بات دے پکی رہی اینا ظالمانے ڈر لیتے انہوں بار بھیج دیتا آئے او ظالموں میرے پیغمبر دی ختم نبوت دا سودا کرنے والوں ڈالرہ تے وک جان والے ہو تو انہوں نہ ایک قوم معاف کرے گی نہ میرا رب معاف کرے گا میرے نبی دے ختم نبوت دے غدارانوں مسلمان دا بچہ بھی معاف نہیں کرے گا میرے پیغمبر دی ختم نبوت دے غدارانوں میرا رب بھی معاف نہیں کرے گا اور لوگوں تسی معاف کر جاؤ تے کر جاؤ میرے پیغمبر دی ختم نبوت دا جیڑا ڈاکو تے چور ہے میرے پیغمبر دی ختم نبوت دا جیڑا ویری ہے اور ختم نبوت دے ویری نو تے کتا برداشت نہیں کردا
کتا چیر پھاڑ کے رکھ دیندا ہے جیڑا میرے نبی دی توہین تے بے ادبی کردا ہے۔ او پاکستان دے نوجوانا اپنے باپ واسطے مر جانا ہے، اپنی ماں کی عزت واسطے مر جانا ہے، اپنے مولوی واسطے مرنا ہے۔ مولوی دے بارے، جماعت دے کسے لیڈر دے بارے اگر کوئی گل کردا ہے، سیاستدان دے بارے اگر کوئی گل کردا ہے، اندے تے تواڈیاں گز گز جنبیاں زباناں چل دیاں نے، انہاں تے لعن و تان کر دیو۔ میرے پیغمبر دی ختم نبوت دے ڈاکا مارن والی سیاستدان خاموش نے، کوئی نہیں بولدا، کوئی سزا نہیں دیندا۔ تے پھر ملک پاکستان دا اگر مسلمان اندے ایمان دی غیرت جاگ دی ہے، انہوں گولی مارتے اڑا دیندا ہے، پھر اندے واسطے قانون حرکت وچ آ جاندا ہے، انہوں تختہ دار تے ٹنگ دیتا جاندا ہے۔ لیکن یاد رکھ لو حکمرانوں، پاکستان دے جوان، پاکستان دے علماء، پاکستان دا قانون اپنے ہاتھ وچ نہیں لیندے۔ تانوں کہندے نے اے جیڑا بھی عورت ہوئے یا مرد ہوئے، میرے پیغمبر دی ختم نبوت جو ڈاکا مارے، میرے پیغمبر دی توہین تے بے ادبی کرے، نبت میں نبوت تو بعد او نبوت دا دعویٰ کرے، انہوں کیفر کردار تے پہنچایا جائے۔ چوکاں دے اندر، فیصل آباد دے چوک اندر اس بی بی بدماش نو جیڑی آندی ہے میں نبی ہاں، اینو ٹنگ کے گولیاں ماریاں جان، اینو ٹنگ کے پتھر مار مار کے۔ اے مرزائی صرف کافری نہیں جے، او مرزائی میاں اے باطل ہے، مرزائی کافری نہیں، اے مرزائی مرتد بھی نے، مسلمان ہو کے اے پھر مرتد ہوئے نے۔ مرتد دی سزا ایک ہوئی ہے، انہوں مار دیتا جائے، چوک پا فیصل آباد چوک وچ ٹنگیا جائے، لوگاں دے سامنے انہوں گولیاں مار کے اڑایا جائے۔ پھر یاد رکھ لو اگر تسی نہیں مارو گے تے پھر اللہ اپنا کوئی بندہ تیار کر دے گا جیڑا اپنے نبی دا بدلہ رب کتیاں کولوں کوئی دلوا دیندہ ہے، کتا چیر دیندہ ہے جیڑا نبی دی گستاخی کرے۔ اور تو انسان ہو کے تیرے کو اقتدار ہوئے، تینوں فکر اپنی کرسی دائے، تینوں فکر اپنے اقتدار دائے، تینوں فکر اپنے ووٹاں دائے، پر رب محمد تھی قسم ہے آ جیڑے میرے پیغمبر دے دیوانے مستانے نے، انہوں تیری سیاست دا فکر نہیں، انہوں تے اپنی جان دا فکر نہیں جے۔ میرے پیغمبر دی عزت عظمت واسطے اپنے گلے کٹوا دیں گے، اپنے آپ نو ذبح کروا دیں گے، لیکن ایسی کی عورت نو جرت نہیں دیں گے کہ وہ نبی پاک دی ختم نبوت ہوندیا آکے کہ میں نبی ہاں۔ کیوں بھئی جوانوں تیار ہو، نبی دی ختم نبوت دا پیرا دین واسطے تیار ہو، میرے نبی دی ختم نبوت واسطے مر مٹن واسطے تیار ہو۔ موت تے آ جانی ہے، بستر تے آ جانی ہے، موت آ جانی ہے، بازار وچ آ جانی ہے، موت آ جانی ہے، ہسپتال وچ آ جانی ہے، موت تے آ جانی ہے۔ او موت گڈی چنگی جیڑی موت پیغمبر دی ختم نبوت دا اے پہرے دار چوکی داری کر دیا، موت آ جائے۔ آئے نبی دے صحابی حضرت حبیب نے، مسلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتا، میرے پیغمبر نے رکا دے کے بھیجیا جا مسلمہ کذاب نو رکا دے، میں اللہ دا سچا نبی ہاں، تو جھوٹا دعویٰ کرنا ہے۔ جدو رکا دیتا مسلمہ کذاب ویندہ ہے، حضرت حبیب جوان دے چہرے وال ویندہ ہے، آمدہ اے حبیب میں تیرے نبی نو نبی ماننا، او میں نو کذاب کہہ رہا ہے، او میں نو جھوٹا کہہ رہا ہے۔ آئے میں صدقے جاواں، استقامت ویکھ لے، جرت ویکھ لے، بہادری ویکھ لے۔ نبی دے صحابی حضرت حبیب دی فرماندے نے، او مسلمہ اگر میرے پیغمبر نے تینوں جھوٹا کیا ہے تے کیا تو جھوٹا نہیں ہے، تو جھوٹا ہے، تو کذاب ہے۔ ان دے دربار
دربار وچ کھلو کے کلمہ حق دا اعلان کر دیندا سمجھاندا ہے او حبیب باز آ جا مینوں سچا مان لے فرماندے نے کٹ جاواں گا تینوں نبی نہیں مان سکدا میرے نبی تو بعد نبوت ختم ہے اے مسلمہ ظالم اپنے جلاداں نو آدر کر دیندا ہے آئے میرے پیارے نبی تے حبیب دے ہتھاں نو کٹیا گیا پیراں نو کٹیا گیا بازو کٹ دیتے گئے جسم دا ایک ایک اعضا کٹ دا اے ظالم مسلمہ کہندا ہے اپنے حواریاں نو اینو پوچھو مینوں نبی ماندا ہے کہ نہیں ماندا او جسم دا ٹکڑا کروا لیا ہے پر حبیب آندے نے میرا نبی سچا ہے آخری نبی ہے تو جھوٹا ہے زبان چل دیئے آندہ او حبیب اجے ویلائی جے تو مان جائے گا مینوں سچا کہہ دے گا تو نو واپس بھی کر لانگا سواری بھی دے دیواں گا انعام بھی دیواں گا حضرت حبیب فرماندے نے اوے میں تیریاں سواریاں نو کی کرا اور لالچی کتے اور بدماشو تسی دنیا دے ڈالراں تے لالچ وچ آ کے میرے پیغمبر دی ختم نبوت نال غداری کر دے ہو میں تواڈیاں وردیاں نو کی کرا میں تواڈیاں وردیاں نو کی کرا جس ملک دے اندر میرے پیغمبر دی عزت محفوظ نہ ہوئے میرے پیارے نبی دے حبیب دے کان کٹے گئے اکھاں کٹیاں گئیاں زبان کٹی جاندی ہے اوے جوانا جسم دا ایک ایک حصہ کٹوا لیا جان نکل گئی ہے پر ظالم مسلمانوں نبی تا سے ابھی سچا کہن واسطے تیار ہویا نہیں ہویا اس واسطے اسی بھی اس پیغمبر دے مننے والے او پیغمبر دے صحابہ نو منن والے جویں نبی دے او صحابہ نبی دے دفاع اندر اپنے سینیاں تے تیر کھانے والے اپنے سینیاں تے نیزے برداشت کرنے والے پیغمبر دا دفاع کر دیا اپنی جانا قربان کر دینے والے انشاءاللہ مسلمان دا او بریلوی ہوئے او دیوبندی ہوئے او وہابی ہوئے مسلمان دا بچہ پیغمبر دی ختم نبوت دی حفاظت واسطے کٹ جائے گا مر جائے گا ماں باپ قربان کر دے گا بچے قربان کر دے گا اپنی جان قربان کر دے گا سیاست دانو اگر تسا ایسی عورتانو یا ایسے مردانو نہ پکڑیا انشاءاللہ ایک قوم کدے تو انو بھی معاف کرے گی نہیں کرے گی سیاست دانانو جیڑے ایسی عورتانو نہیں پکڑ رہے نہیں سزا دے رہے ایک قوم تو آڈے گریبان پکڑ کے پاکستان دے ان سڑکاں تے انج کھچے گی جمیں مردار کتیانو کھچا جاندہ ہے کیوں بھئی تیار ہو اور ڈر دے گا تے ڈر دیا سانجی لائے نے اللہ دے فضل اللہ جم دے دل میں رب دا ڈر ہوئے اے خوجیاں وردیاں تے ڈر اسی رکھ دے جے سانو تختہ دار تے بھی جانا پیا پیغمبر دی عزت عظمت واسطے انشاءاللہ اسی جان نو تیار ہاں میں پھر کہاں گا کہ پاکستان دے قانون ہو اسی اپنے ہاتھ وچ لینا نہیں چاہندے تو آڈے اگے اپیل کرنے ہاں کہ جیڑی بھی ایسی عورت ہے جن نے بکواس کی ہے انہوں کیفر کردار تک پہنچایا جائے مقدمہ نہ چلایا جائے جیڑی اعلان آپ کہہ رہی ہے ان دی تحقیق کا دی ہے جیڑی آپ آندھی ہے میں نو رب والو اشارہ ہے کہ تو نبی ہے جیڑی آپ آندھی ہے میں نو رب والو اشارہ تیرا بیٹا امام مہدی ہے ان دے دے مقدمے کرا کے انہوں جیلے بھیج کے ان دے وچوں کی کرنا ہے صرف انتظار اس بات دی ہے کہ $12 12 پیسہ ہے اے نبی دی گستاخ نو بھیج دیتا جائے لیکن نہیں ہوئے گا تو انہوں قوم کدے بھی معاف نہیں کرے گی پہلے جو ہو گیا او مسلمانوں تیار ہو پیغمبر دی ختم نبوت واسطے مار مٹنو تیار ہو انشاءاللہ سارے ہاتھ کھڑے کر کے وعدہ
کرو کٹ جاواں گے مر جاواں گے اسی حکمراناں دی عزت ساریاں نبی دی عزت نال ہے اگر ساڈے پیغمبر دی عزت نہیں ہوئے گی انہاں حکمراناں دی اسی جتی دے نوک تے برابر بھی نہیں سمجھا گے جن دی عزت اساں کرنی ہے ان دی کران گے جو سچا میرے پیغمبر دا غلام ہوئے گا جو نبی دی عزت دا بھائی والے ساڈے نزدیک ان دی کوئی قدر و قیمت نہیں اللہ کل دعا ہے اللہ مینوں تے تہانوں سمجھن دی توفیق عطا فرمائے اپنے اندر ایک دوسرے دا درد اللہ پیدا کرن دی توفیق فرمائے خیر خائی ایک دوسرے دی پیدا کر تو خیر خائی کر ویکھ اللہ تینوں انعام کنے عطا کرے گا تو کسے دی مدد کر اپنی ضرورت سمجھیا بھی دوسرے دی مدد کریں گا دوسرے تے خرچ کریں گا انشاءاللہ میرا رب تینوں دنیا وچ بھی دے گا آخرت نو ایندا انعام میرا رب تینوں جنت عطا کر دے گا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ المفلحون آخر دعوانا ان الحمد للہ.